اک یوٹیوبر جیہڑا ہے نا، اوہ اک 100 سال بابے the interview کرن چلا جاندا ہے۔ جدوں انٹرویو کردا ہے، انٹرویو کرن توں دوسرے دن بعد اوہ بابا فوت ہو جاندا ہے۔ جدوں بابا فوت ہوندا ہے تاں یوٹیوبر نوں بڑا افسوس ہوندا ہے کہ یار، اوہدا پتہ کراں، بابا فوت ہو گیا۔ اوہ ہن گھر پتہ کرن آندا ہے تے اگوں کیویں وین کردے نیں۔ حال وے ساڈا بابا، جتھے بچیا بابا۔ ہاں، میرا مکھناں تے ددھواں دا پیوکو بابا۔ ایہہ گل تے کیتی تے نال گوانڈھن سر پٹو تے کہانی تہاڈے گھر نہ گدھے نہ گاں نہ بکری تے ددھواں دا پیوکو کتھوں ہویا؟ اے شالا جیندا وتیا بابا، او شالا کیمرہ مین دا کیمرہ سڑے، بابے دا سر لاہ گیا ای بابا۔ اے مڑ انہاں دی حال اوہدی بمبی ہووے پچھوں تے او کیمرے والے نوں ہی حال دوائی گھتے تے انہاں کہیا ساڈا بابا کیمرہ سر لاہ گیا۔ اے مڑ پچھوں چکور ہوندا جی ویڈیو کے بنائی اے، جو اگوں بابا کسے دا فوت ہو جائے تے او تھپی جاندا پئی ویڈیو تے نظر لگ گئی بابے نوں جی۔ تے اس واسطے جیہڑا نا جی بابیاں دی ویڈیو بناؤ ضرور تے پچھوں آ دل دے گمان چھڈ دیو ارمان۔ بھئی جیہڑے او انجے وہم ہوندے جی، ہن ویڈیو بنا کے بابا نظری گیا، 100 سال دا بابا ہی کدے نظریچا جی، ہن شودے نوں کیہی نظر لگی؟